اور آؤ غور کر دے جائیں دے خوبصورت نواں کلام تو انہوں سناوا اپنے دل دی صدا تے دل دی آواز توڑے سامنے پیش کرنا چاہنا وا ادھر میرے ول تکو غور کرے آجے کاری عجیم جدی نظم سنا کاری عجیم جدی نظم سنا کھل کے عقیدت تو اپنا ڈسا کاری عجیم جدی نظم سنا کھل کے عقیدت تو اپنا ڈسا ذکر صحابہ نال سین سجا ذکر صحابہ نال سین سجا آقا تو کی تجن جان فدا اور بڑا کمال دا جملہ جڑے صدیقی بیٹھے انشاءاللہ سبحان اللہ کہن گیا ادھر میرے ول ویکھیا جے او صدیق اکبر پہلا پہلا سالارے او صدیق اکبر پہلا سالارے آج بھی او بنیا نبی دا پہرے دارے آج بھی او بنیا نبی دا پہرے دارے سچ گل ماننا فتنہ پھیلا سچ گل ماننا فتنہ پھیلا ذکر صحابہ نال سین سجا اور بڑا کمال دا جملہ انشاءاللہ تڑپ جان گے دیوانے تڑپ جان گے حضرت عمر بن خطاب رضی اللہ کو تعالیٰ نے نال محبت کرنے والا دیوانہ جملہ مکمل ہوئے گا سجا بازو کھڑا کر کے سبحان اللہ کہے گا ادھر میرے ول تکو تے جملہ سنیا جے ذرا عمر نے کافرانو انج تڑ پایا ہے عمر نے کافرانو انج تڑ پایا ہے آج تائیں کافران نے شور مچایا ہے آج تائیں کافران نے شور مچایا ہے آج بھی کفار جس تو ڈر دا آج بھی کفار جس تو ڈر دا ذکر صحابہ نال سین سجا کاری اج انج دی نظم سنا کھل کے عقیدت اپنا سنا آخری جملہ سنا کے اجازت چاہواں گا ادھر میرے ول تکو تے غور کرے آجے وہ جنتی شہزادے جڑے فاطمہ دے چین نے وہ جنتی شہزادے جڑے فاطمہ دے چین نے آقا دے نواز سونے حسن حسین نے آقا دے نواز سونے حسن حسین نے دین تجا نہ کر گئے نے فدا دین تجا نہ کر گئے نے فدا ذکر صحابہ نال سین سجا کاری عجیم جدی نظم سنا کھل کے عقیدت تو اپنا ڈسا